زندگی دا ایہہ اصول بنا لو کہ کوئی پچھے آوے تہاڈے تے اگے لگ کے نہ نسو، تے کوئی اگے لگ کے نسے تے اوہدے پچھے پچھے نہ جاؤ۔ ہیں؟ میں دو گلاں کیتیاں نیں۔ اکثر کم پتہ جے کدوں خراب ہوندا اے؟ اسیں جدوں کسے بندے نوں محسوس کرا چھڈنے آں نا کہ میرا تیرے بغیر گزارا کوئی نہیں ہوندا، تے اگلا بندہ فیر پہاڑ تے چڑھ کھلوندا کہ اچھا، جے میرے بغیر تیرا گزارا نہیں ہوندا تے میں فیر تینوں اپنا بھار وکھانا۔ اوہ پہاڑ تے چڑھ کھلوندا۔ تے جے پچھے وی میرے جیہا بندہ ہووے نا تے آہندا، ہن جنے دیا پترا پہاڑ تے ای رہویں، تھلے نہ اتریں۔ تے یا فیر زندگی دا ایہہ اصول بنا لو کہ جو تہاڈے پچھے کوئی آوے نا، تہاڈی عزت کرے، تہاڈی قدر کرے، تے فیر اوہدے اگے لگ کے نہ نسیا کرو۔ ہیں؟ اوہ نا میں آپ پڑھیا لکھیا تے میں نہیں، لیکن تہاڈے پڑھیاں لکھیاں منڈیاں کولوں میں ایہہ گل سنی اے کہ انگریزی دی مثال اے کہ "Give me respect and take respect"۔ ہیں؟ اگر ایہنوں پنجابی دے وچ میں ٹرانسلیشن ایہدی کراں تے انج ہوندی اے کہ جی نوں جی ہوندی اے، ہور محبت کی ہوندی اے؟ ہیں؟ خدا دیو بندیو، اگر کسے نوں جی آکھاں گے تے جی اکھواواں گے، اوئے آکھاں گے تے اوئے اکھواواں گے۔ تے خاندانی بندہ دی نشانی ایہہ ہوندی اے کہ جدوں اوہدی کوئی قدر کردا اے نا، تے فیر اگوں اوہ وی بدلے اندر اوہدی قدر کردا اے۔ تہانوں مثال انج دیندا واں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے، نال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت للعالمین بیٹھے، تشریف فرما نیں۔ ادھروں حضرت علی کرم اللہ وجہہ شیر خدا آ گئے تے ابوبکر صدیق نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں آہندے نیں، "سوہنیا، علی بڑی عظمت والے نیں۔" تے حضور فرماندے نیں، "ابوبکر، تسی وی بڑی عظمت والے ہو۔" ابوبکر آہندے نیں، "سوہنیا، میں آہنا علی بڑی عظمت والے نیں۔" حضور آہندے نیں، "ابوبکر، کوئی عظمت والا ہی عظمت والے دی عظمت نوں پہچاندا ہے، کوئی عزت والا ہی عزت والے دی عزت کردا ہے۔" ویکھو، اگر اک پانی the glass ہووے تے اگر اوہنوں ٹھوکر لگے گی، کوئی اوہنوں ٹھوکر لگے گی تے وچوں پانی باہر آئے گا، چائے نہیں آئے گی یا دودھ نہیں آئے گی یا کوک نہیں آئے گی۔ اگر پانی گلاس تے پانی آئے گا۔ اگر تہاڈا اخلاق جو ہے نا، جدوں تہانوں چھیڑیا جائے گا، پھولیا جائے گا، تے جو حقیقت ہے، تسی اوہی باہر آؤ گے۔ تے اوہ اج ہر بندہ عزت دار ہے، ہر بندہ اپنے تھاں سیانا ہے، ہر بندہ اپنے تھاں چودھری۔ اوہ چودھری تے مینوں یاد آ گیا سگوں کہ زبان ہی نہیں رہندی کہ خدا دے بندے، مینوں بڑی فرمائش ہوئی اس گل دی کہ اپنے ناں دے نال چودھری لکھن نال بندہ چودھری نہیں بن جاندا۔